آئیے، بہت ہی خوبصورت ثنا خوان جناب لڈن شریف سے ہمارے مہمان ہیں، ثنا خوان مصطفیٰ، بلبل باغ مدینہ، واصف سرکار مدینہ، بھائی دلشاد عباسی صاحب تشریف لائیں گے، بارگاہ رسالت مآب میں اپنی حاضری پیش فرمائیں گے۔ جناب محترم دلشاد عباسی صاحب، نعرہ تکبیر۔ ماشاءاللہ، بندے اتنے تے آواز بالکل ہولی ہے، مل کے بولو نعرہ تکبیر۔ دوویں ہتھ چا کے سینے دا زور لا کے نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، نعرہ حیدری، محفل ذکر مصطفیٰ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے پیارے نبی دے پیارے غلامو، السلام علیکم۔ ماشاءاللہ، جواب ہی کوئی نہیں دیندا۔ السلام علیکم۔ بڑی مہربانی۔ حضرات محترم، اللہ پاک دا اک کروڑ مرتبہ احسان ہے کہ اللہ پاک نے اج رات پھر الحمدللہ آ کے پاک دی نعت واسطے پسند کیتا۔ انتہائی ممنون مشکور۔ میزبان محفل وڈے بھائی جان جناب بھائی محمد شفیع لدھیانہ صاحب، جنہاں نے ماشاءاللہ اج اس محفل وچ الحمدللہ پنجویں مرتبہ آقا لجپال دی نعت پیش کرن دا شرف حاصل ہویا۔ حضرت علامہ قاری محمد نواز رضوی صاحب، انہاں دا بھی مشکور، تمام میزباناں دا مشکور، جیہڑے ہر سال دی طرح اس سال بھی یاد کیتا۔ انشاءاللہ 10 توں 12 منٹاں دے وچ اپنی حاضری نوں مکمل کرساں۔ سارے حضرات اگے گزارش ہے کہ بلا کسے تمہید دے مدینے پاک دا تصور اپنی اکھاں دے سامنے رکھو۔ بلند آواز دے نال گنبد خضرا دا تصور اپنی اکھاں دے سامنے رکھ کے بلند آواز دے نال سارے حضرات ذرا محبت نال درود پاک دا ورد کرسو چا۔ صلی اللہ علیک۔ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ کوئی زبان خاموش نہ رہے، سارے پڑھو چا صلی اللہ۔ وسلم علیک یا حبیب۔